اللہ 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 گھر دے اندر ایک دن کوئی بھی نہیں ہے. حضرت یوسف تے او مصر دی عزیز مصر دی بیوی اللہ اکبر اللہ یوسف نو گھر وکھان دے بہانے وے یوسف کئی سال گزر گئے تو ساڈا محل نہیں ویکھیا. میں تینوں اج اپنے محل دیاں جناب دیدار کراواں. اپنا محل وکھان واسطے کمریاں دے اندروں گزار کے کمرہ در کمرہ کمرہ در کمرہ مفسرین نے لکھیا 7 یا 8 کمرے. ہر کمرے نو دروازہ لگیا کمرے چوں رستے نکل دے جاندے. آخری کمرے دے اندر لے گئی. اگے اگے یوسف جاندے پے نے پیچھے پیچھے زلیخا جاندی پئی ہے تے دروازیاں نو لاک کر دی جاندی کڑیاں لگا دی جاندی ہے. آخری کمرے دے اندر جا کے جدوں پہنچی نا اللہ اکبر تے بن سور کے سج سور کے سامنے کھڑی ہو گئی تے کہندی قالت حیت لک او یوسف ادھر میرے ول دیکھ. عربی دے اندر نا ترجمہ جلدی کرو نا جلدی کرو کیونکہ ڈر سی دل دے اندر گناہ جو کر دی پئی سی گناہ دا جو ارادہ سی. اللہ اکبر اللہ تے یوسف علیہ السلام جے تو زلیخا تے اگے بھی یوسف نبی ہے جے تو حسن دی ملکہ تے او حسن دا سردار ہے جے تیرے اندر ایمان نہیں تے او ایمان دا بادشاہ ہے.